میرے سونے نبی سندھ رنگے ہوئے قربانی دا فائدہ ہے یا کہیں لیکن وال جے اللہ تے کو فرصت دے وے وال چکانا سرکار فرمین دن عید آلے دیہاڑے آدم دے پتر دا کوئی ہو جا عمل کائے نہیں جیڑا خون وہاں من کنو زیادہ رب کو پسند ہو فرمائنے ایک بندہ ہے جیڑا آج سہیں مثال دے طور تے اگر 1.5 لاکھ دی پھنڈر بن دیئے اے میں 1.5 لاکھ اللہ دے ناتے صدقہ کریں دا لیکن جانور نمی کو ہندا بھی آدھے سہیں ہی جانور کمت تولیں دا ایک پلڑے وچ جانور رکھیں دا بے پلڑے وچ اتنی سونا رکھیں دا سہیں ہی دے برابر سونا تول رب دی راہ وچ صدقہ کریں دا جانور نمی کوہیں دا فرمائنے سونا اتنی خیرات کریں وہ بھی اتنی ثواب کائن بھی جتنی قربانی کرن دا ثواب میرے سونے نبی سیند رنگے ہوئے اللہ فرمیں دے او لوگ بھی ہیں جیرے رب دی راہ تے کپڑائی چنگا فقیر کو پویں دن جتی بھی چنگی دیں دن کھانا بھی چنگا کھویں دن تے قربانی بھی میری راہ میں چنگی کرے حضرت آدم سیندہ حضرت ابراہیم علیہ السلام دا قصہ ہر سال سن دی یار او جو پتر پیا کوہیں دا کیا بہشت دلالا چھس یا دوزخ دا ڈر ہس فرمائیں نانا جڑا میڈا نا خلیلے میڈے عشق دی تھیمڑی تکمیلے میں جاندہ سارے کنو زیادہ پیارا میں کو حضرت اسماعیلے ایہو پتر کو ایسا وال راضی تھیمڑا رب جلی فرمائنے چھرا کی لئی کھڑے نازنین بچے دے سینے تے گوڑا ٹکئی کھڑے وڈی ہرس رب دے منا منٹی فرمائی کھڑے فرمائنے ایک او لوگن جرے چنگی کنو چنگی شے رب دے نات قربان کریں دن بے او ہن جرے عبادت جو کریں دن ہون دے وچوی لالچ اپنی دور رکھے آج جائیں ویلے سجدہ دیں دعا دوں ربا جنت عطا فرما دوزخ کنو بچا می فرمائنے لالا چکی تو عبادت نہ کی